الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم آمنت بالله صدق الله
قرآن دا پہلا ناشر ہے، عثمان حیا دا پیکر ہے، رب اکبر شان ودایا ہے، او دا ذکر قرآن چ آیا ہے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان حیا دا پیکر ہے، رب اکبر شان ودایا ہے، او دا ذکر قرآن چ آیا ہے۔ حسنین دا جو خالو ہے، ہم زلف علی دائے، پائشان نرالی ہے، داماد نبی دے گھر دائے، ہم زلف علی حیدر دائے، داماد نبی دے گھر دائے، اعزاز سونے پایا ہے، اون دا ذکر قرآن چ آیا ہے۔ آقا دے اشارے تے ہر چیز لٹائیے، عثمان دلئی آقا خود بیعت کرائیے، آقا دی بات تے ڈٹ جانا، اسلام دی خاطر کٹ جانا، عثمان غنی سمجھایا ہے، ہوندا ذکر قرآن چ آیا ہے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان حیا دا پیکر ہے، رب اکبر شان ودایا ہے، ہوندا ذکر قرآن چ آیا ہے۔ دشمن جو غنی دائے، ملعون اناری ہے، عثمان علی دی آپس وچ یاری ہے، شادی حسنین دے بابا بھی، یعنی علی تے زہرا دے، خرچہ عثمان فرمایا ہے، ہوندا ذکر قرآن چ آیا ہے۔ اسلام دی شان غنی ہے، میرا ایمان غنی ہے، اسلام تو ہویا قربان، لوگو میرا غنی ہے۔ قرآن دا پہلا ناشر ہے، عثمان حیا دا پیکر ہے، رب اکبر شان ودایا ہے، ہوندا ذکر قرآن چ آیا ہے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، وحدائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے خاص، بے شمار انگن درود و سلام امام الانبیاء، امام کائنات، امام اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، شیمہ دے ویر، جگہ دے پیر، رب دے حبیب، خاتم النبیین، پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے اور میرے دوستو، بھائیو، بزرگو، عزیز ساتھیو، پردے دے اندر تشریف فرما کے سننے والی اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، اللہ رب رحمان دا بہت بڑا احسان عظیم ہے، جس اللہ رب العالمین نے سخت گرمی دے موسم اندر اپنے گھر اندر جمعہ المبارک دا فریضہ ادا کرنے واسطے جمع فرمائے۔ دعا کرو اللہ ساڈا اس مقام تے جمع ہونا، سننا، سنانا میرا مولا اپنی دربار اندر قبول فرما کے ذریعہ نجات بڑھائے۔ جو بیان کریے سنیے، اللہ پاک سانو عمل پیرا ہون دی بھی توفیق نصیب فرمائے۔ نبی علیہ السلام دے صحابہ دی تعداد 1,44,000 دے کم و پیش ہے۔ نبی دا ہر صحابی عظمت والا ہے، شان والا ہے، مقام والا ہے، مرتبے والا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی آکھیا کنو جاندہ ہے، صحابی اس بندے نو آکھیا جاندہ ہے جنہیں حالت ایمان اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کیتی ہوئے، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ کے ساری زندگی اسلام تے گزار کے حالت اسلام اندر ہی دنیا تو گیا ہوئے،
اس بندے نو صحابی آکھیا جاندا ہے۔ ویسے دے نبی دے سارے صحابہ ہی عظمت والے شان والے نے، لیکن انہاں دے اندروں اللہ رب العالمین نے میرے پیغمبر دے 313 بدر والیاں دی بڑی شان بیان فرمائی ہے۔ بدر والے، احد والے صحابہ بھی اعلیٰ، خندق والے صحابہ اعلیٰ۔ میرے پیغمبر علیہ السلام دے کچھ صحابہ ایسے نے 1400 صحابہ جنہ حدیبیہ دے مقام تے بیعت کیتی، اللہ فرماندے نے میں انہاں صحابہ تے راضی ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ویسے سارے ہی صحابہ تے اللہ راضی ہے، کدے اللہ نے فرمایا اولئک هم المفلحون، کدے اللہ نے فرمایا اولئک هم الراشدون، کدے اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، کدے اللہ نے فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ، کدے اللہ رب العالمین نے فرمایا اولئک هم المؤمنون حقا، کدے اللہ نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریب۔ کدے اللہ نے نبی پاک دے صحابہ دی عظمت نو انج بیان کیتا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ، اللہ نے صحابہ نو معاف کر دیتا۔ ویسے معصوم ذات انبیاء دیئے، صحابہ دے کولو بشریت تقاضا بشریت اگر کوئی غلطی ہو جاوے، کوئی کوتاہی ہو جاوے، اللہ نے میرے نبی دے صحابہ نو معاف کر دیتا ہے۔ اللہ نے صحابہ دیاں جیباں میں جنت دے ٹکٹ پا چھوڑے نے۔ میرے محترم بھائیو، بعض لوگ حضرت امام حسن اور حسین دی محبت دے اندر آکے نبی پاک دے حضرت ابو بکر صدیق دے بارے مندہ بول دے نے۔ بعض لوگ امام حسنین کریمین دی محبت دے اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ہوتے تبرہ کیتا جاندہ ہے۔ بعض لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حضرت امام حسن اور حسین دی محبت دے اندر آکے حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ ہوتے بڑا بڑا تبرہ بول دے نے۔ میرے مسلک دا عقیدہ ہے، میری جماعت دا عقیدہ ہے، کوئی اہل حدیث ہوئے، کوئی سنی ہوئے، کوئی جناب دیوبندہ نوجوان ہوئے، جیڑا بندہ نبی پاک دے 1,44,000 صحابہ نو نہیں مندہ، اسی امام حسین دی بھی عزت مننے آ، امام حسین دی بھی شان بیان کرنے آ، امام حسن نو بھی امام مننے آ، اسی جناب علی دے نال بھی محبت کرنے آ، اسی جناب معاویہ دے نال بھی محبت کرنے آ، اسی جناب ابو بکر دے نال بھی محبت کرنے آ، اسی جناب عمر دے نال بھی محبت کرنے آ۔ جیڑا کسے ایک صحابی دے نال محبت کرے دوسرے نال بغض رکھے، اسی انہوں ایماندار تے مسلمان ہی نہیں مندے۔ نبی پاک دے صحابہ کون نے؟ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، آقا ہیں چاند تو کہ ستارے ہیں صحابہ، اگر آقا ہیں دریا تو کنارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ نبی پاک دے صحابہ دے اندروں جس پھول دا میں تذکرہ خیر کرنا چاہنا، وقت دی مناسبت نو مد نظر رکھ دیں ہویا، اے ذی الحجہ دا مہینہ جا رہے ہیں، اس مہینے دی بڑی عظمت شان ہے، کیونکہ اس مہینے دے اندر ہی اسی جناب حج دا فریضہ ادا کردے نے مسلمان، اس مہینے دے اندر ہی قربانی کیتی جاندی ہے، جناب ابراہیم دی سنت نو زندہ کیتا جاندہ ہے، اس مہینے اندر یوم عرفہ دا روزہ رکھیا جاندہ ہے، جدے نال جناب 2 سالاں دے گناہ معاف ہوندے نے۔ اس مہینے اندر 10 دن ایسے نے جنہ دا نعم البدل ہی کوئی نہیں۔ اے مہینہ کچھ اپنے روابط دے نال، کچھ یاداں اس مہینے دے نال وابستہ نے۔ اس مہینے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی شہادت بھی ذی الحجہ دے مہینے دے اندر ہوئی ہے۔ عثمان کون نے؟ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دے دور داماد نے، ناشر قرآن سیدنا عثمان نے، آپ دا نام عثمان، والد دا نام عفان، امام کائنات علیہ السلام نے حضرت عثمان نو ذوالنورین دے لقب دے نال پکاریا۔ کون جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ؟ مظلوم مدینہ عثمان نے
آج سیدنا عثمان دا تذکرہ خیر کرانگے اللہ پاک سنو نبی دے صحابہ دا پکا تے سچا حبدار بنائے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام اس میں گرامی آوے محبت دینال ادب دینال درود پڑھنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا وے مالک کائنات نے اعلان فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما پھر میں کیوں نہ محبت پیار نال کہہ جاوا کہ کہاں بے نوان سجایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے اے شجرامی آپ نو سلام کتنے جانورہ چل کے کلام کتنے روڑانو کلمہ پڑھایا میرے محمد نے اے دیانو مانیانو مار دندے سن اے زندہ زمین گاڑ دندے سن اے دیان دمان ودایا میرے محمد نے دکھیانو گل نال لایا میرے محمد نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل فرمایا بے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین البتہ تحقیق اللہ راضی ہو گیا کنہ دے راضی ہو گیا عن المؤمنین اللہ مومنہ دے راضی ہو گیا اللہ مومن دے بڑے بڑے نے جیڑا بندہ بیت اللہ دا حج کرن والا وے اللہ او بندہ بھی مومن ہے اللہ جیڑا بندہ جناب اللہ رمضان دے روزے رکھن والا وے او بندہ بھی مومن ہے اللہ جیڑا بندہ 5 ٹائم تیرے گھر دے اندر آکے نماز ادا کرن والا وے اللہ او بندہ بھی مومن ہے اللہ جیڑا بندہ ماں پیاں دا تابعدار ہے او بندہ بھی مومن ہے اللہ جیڑا بندہ قرآن دی تلاوت کرن والا او بندہ بھی مومن ہے اللہ تو کیڑے مومنہ تے راضی ہو گیا میں اللہ مکے اندر بھی بڑے بڑے مومن نے اللہ مدینے اندر بھی مومن نے اللہ کیڑے مومنہ دی گل ہو رہی ہے اللہ فرماندے نے لقد البتہ تحقیق رضی اللہ عنہم میں راضی ہو گیا نبی دے صحابہ دے رضی اللہ عنہم نبی پاک دے صحابہ کونے لقد رضی اللہ عن المؤمنین او نبی دے صحابہ نے اونا مومنات اللہ راضی ہو گیا اس یوبائی اونا کا جنہ نبی دے ہاتھ را کے بیعت کی دیئے اللہ بیعتاں بڑیاں بڑیاں ہویاں نے کچھ بیعتاں مکے اندر ہویاں کچھ بیعتاں مدینے اندر ہویاں کچھ بیعتاں بدر اندر کچھ بیعتاں احد اندر کچھ بیعتاں خندق اندر کچھ بیعتاں حنین اندر اللہ کیڑی بیعتے اللہ فرماندے نے اِذ یبایعونک تحت الشجرہ اللہ فرماندے نے اونا مومنات راضی ہو گیا ماں جنہ ایک درخت دے تھلے بیعت کی سینہ او کون نے نبی پاک دے 1400 صحابہ نے اِذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم اللہ فرماندے نے میں صحابہ دے دلانوں بیگ لے آوے کہ دے اللہ نے فرمایا اولائکا نمتان اللہ قلوبہم لتقوی اللہ نے صحابہ دے مال نہیں ویکھے نے اللہ نے صحابہ دیاں جائیداداں نہیں ویکھیاں سن اللہ نے صحابہ دیاں زمیناں نہیں ویکھیاں سن اللہ نے صحابہ دا حسب نسب نہیں ویکھے آوے اللہ فرماندے نے میں ویکھے دا نبی دے صحابہ دے دل ویکھے نے نبی دے صحابہ دے دلان دا تقوی ویکھے آوے اللہ فرماندے نے فعلم ما فی قلوبہم
وانزل السکینۃ علیہم جدوں اللہ نے نبی دے صحابہ دے دلاں دا تقوی بھی ویکھ لیا جذبہ بھی ویکھ لیا وے اظہار بھی ویکھ لیا وے نبی دے صحابہ دی آپس اندر محبت ویکھ لئیے اللہ فرماندے نے میں آسمان تو سکینت نازل کر دیتی ہے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ ہن حدیبیہ دے مقام تے صحابہ پہنچے گی میں نے میرے نبی مدینہ منورہ دے اندر نے میرے نبی نے صحابہ نو نال لیا وے میرے پیغمبر بیت اللہ دے عمرہ حج واسطے نکل پئے نے جلدیاں حدیبیہ دے مقام تے آئے نے مکے والیاں نو پتہ چلیا نبی پاک بیت اللہ دے عمرہ کرن واسطے آ رہے نے انہاں نبی پاک تے پابندیاں لا دتیاں نے اگوں قاصد آ گئے نے سونیا تسی مکے اندر داخل نہیں ہو سکدے ہو تسی بیت اللہ دا طواف نہیں کر سکدے ہو تانوں صفا مروہ دی سعی دی اجازت نہیں ہے میرے نبی نے فرمایا کافرو پابندیاں نہ لاؤ میں جناب لڑن واسطے نہیں آیا ہاں میں بیت اللہ دا عمرہ کرن واسطے آیا ہاں پابندیاں لگ گئیاں نے میرے نبی حدیبیہ دا مقام ہے اے صحابہ کرام تشریف فرمانے میرے نبی صحابہ دے اندر بیٹھے ہوئے نے اساں دیو منظر نہیں ویکھیا وے میرے نبی دے صحابہ نے دیو منظر ویکھیا ہوئے گا یار کدے ابو بکر بیٹھے ہون گے کدے جناب عمر بیٹھے ہون گے کدے جناب علی بیٹھے ہون گے کدے جناب طلحہ بیٹھے ہون گے کدے جناب سعد بیٹھے ہون گے کدے جناب سعید بیٹھے ہون گے میرے نبی دے صحابہ نے آمینہ دے لال فرماندے نے میرے عمر جی لبیک سونیا محبوبہ عمر جا بیت اللہ دے اندر اے مکے والیاں دے کول میرا سفیر بن کے جانا مکے والیاں نو کہہ دے لڑن واسطے نہیں آیا اسی بیت اللہ دے طواف واسطے آیا نا اے جناب عمر فرماندے نے سونیا محبوبہ میں انکار نہیں کرنا وا لیکن میں بڑا گرم طبیعت دا مالک ہاں اگر مکے والیاں نے تواڈے خلاف کوئی گل کر دیتی نا تے میرے کولوں برداشت نہیں ہونا وے ایتھے جناب اعلیٰ گل بڑھ جائے گی انج کرو جناب عثمان نو گل دیو نا اوے میری ملت دے جوانو میرے محبوب پیغمبر نے فرمایا عثمان جانا جی محبوبہ میں جا رہا میرا سفیر بن کے جا انج جناب عثمان چلے گئے نے مکہ مکرمہ دے اندر جدوں مکے والے نے ویکھیا جناب عثمان آ رہے نے آندے نے اہلا و سہلا مرحبا موسٹ ویلکم جی آیا عثمان جی آؤ نا اے بیت اللہ دا طواف کر لو اے صفا مروہ دی سعی کر لو او سم دا کنواں دے راج کے پانی پی لو جناب عثمان فرماندے نے میں بیت اللہ دا طواف کلا نہیں کراں گا میں نبی دا سفیر بن کے آیا ہاں جے میرے نبی نو اجازت دیو گے پہلے نبی پاک بیت اللہ دے اندر داخل ہون گے پھر جناب عثمان داخل ہون گے اے میرے نبی دے صحابی جناب عثمان نے مکے والے آندے نے عثمان جی تسی تے چودھری بندے ہو نا اے تانوں تے اجازتاں نے پر تیرے نبی نو اجازتاں نہیں نے جناب عثمان آندے نے میں کی کرنا انہاں طوافاں نو جی طواف اندر میری سرکار نال نہ ہووے میں کی کرنا صفا مروہ دی سعی نو جے میرے نبی نو اجازتاں نہ ہون اے جناب عثمان آندے نے اہل دل کی آندا وے اے نبی دا دماد عثمان آندا سرکار جے نہ حسن میں نہ طواف کر ساں محبوب نال جی ساں محبوب نال مرساں اے کتنا درد ہے پیارے دے دل دے اندر مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باغ یادا جناب عثمان نے مکے والیاں نے روک لیا وے افواہ پھیل گئی ہے نبی پاک دے دورے داماد جناب عثمان مکے والیاں نے شہید کر دیتا وے میرے نبی نے فرمایا میرے صحابہ میں عثمان دی بیعت لینا چاہنا میں اسی انہی دیر تک واپس نہیں جانا جنہی دیر تک جناب عثمان دا بدلہ نہیں لے لینے آنا اے درخت تھلے نبی دے صحابہ بیٹھے نے این بیعت ہو رہی ہے میرے نبی نے ہاتھ تھلے رکھیا وے اتے جناب ابو بکر دا ہاتھے اتے جناب عمر دا ہاتھے اتے جناب علی دا ہاتھے اتے طلحہ سعد و سعید دا ہاتھے جدوں سارے صحابہ نے ہاتھ رکھ لینے میرے نبی نے دوجا ہاتھ اتے رکھ دیتا وے فرمایا میرے صحابہ اے تھلے والا ہاتھ میرا جے اتلا ہاتھ میرا نہیں ہے ان صحابہ حیران ہو گئے سونیا ہاتھ گندہ وے نبی پاک نے فرمایا ہو سکتا ہے فوا غلط ہوئے لیکن فرمایا میں اے دوسرا ہاتھ میرا نہیں ہے اے ہاتھ میں عثمان دی جگہ تے رکھ کے جناب عثمان دی بیعت پہ آ کرنا وا
اللہ نے ویکھیا نبی دے صحابہ دا تقوی جذبہ ویکھیا اللہ نے فرمایا میں راضی ہو گیا سونیا انہاں تے راضی ہو گیا جنہاں درخت دے تھلے بیٹھ کے بیعت کیتی جناب عثمان اگر شہید کیتا کہ ہویا اسی مکے والیاں کولو بدلہ لے کے واپس جاواں گے ایتھے بد بخت لعنتی جڑے نے جناب عثمان دے بارے بکواس کیتے جاندے نے اوے کون عثمان ہے جناب علی دی شادی طے ہو گئی نبی پاک نے فرمایا علی کچھ ہے ہی شادی واسطے خرچے واسطے تے جناب علی آندے نے سونیا محبوبہ ایک زیرہ ہے جیڑی میں پا کے جنگ واسطے لڑن واسطے جانا تے ایک میرے کول گھوڑا ہے جندے تے سوار ہونا نبی پاک نے فرمایا جی کر گھوڑا رکھ لے تے زیرہ ویچ دے جناب علی زیرہ ویچن واسطے نکلے شادی دا خرچہ بناون واسطے جدوں نکل پے نا تے جناب عثمان نال ملاقات ہوئی فرمایا علی کتھے جا رہے ہو فرمایا میری شادی طے ہوگی جناب عثمان دی اے زیرہ ویچن واسطے جا رہے ہیں پیسے پوسے شادی تے خرچہ ہوندا ہے نا جناب عثمان فرماندے نے کنے دی ویچنی ہے علی المرتضیٰ فرماندے نے میں زیرہ دا ریٹ تھوڑا یا زیادہ دسیا جناب عثمان نے فرمایا لے آؤ میں انہیں خریدنا پیسے دیتے جناب علی جدو واپس مڑن لگے نا تے جناب عثمان نے آواز ماری علی واپس آؤ جناب علی رضی اللہ تعالیٰ فرماندے نے میرے دل وچ خیال آیا بھی عثمان پیسے تھوڑے دے انہیں نے واپس لو ہونگے یہ پیسے زیادہ جو زیرہ دے میں مانگ لینے جناب عثمان نے زیرہ پکڑیے تے آندے نے علی زیرہ بھی لے جا پیسے بھی لے جا پیسے آندہ شادی تے خرچہ کر لویں زیرہ پا کے جہاد کریں گا کافران دے سارتان تو جدا کریں گا اللہ تیرے نال عثمان نو بھی ثواب عطا فرمائے محبت ہے نبی دے صحابہ دے کے نہیں گل سن میری نادانا اصحاب دا کر انکار نہیں ہو نہیں گوندا دین مکمل جے گھر سارے اندے نال پیار جی انہا سارے ابھی محبت آپس ویچ مثالیے سارے یار نبی دینے ہر ایک دا رتبہ آلیے جیڑا نہیں مندہ انہا سارے آنو جیڑا نہیں مندہ انہا سارے آنو ہوندے کلمے دا اعتبار نہیں ہوندہ دین مکمل جے گر سارے اندے نال پیار دی انہا سارے ابھی محبت آپس ویچ مثالیے سارے یار نبی دینے ہر ایک دا رتبہ آلیے جیڑا نہیں مندہ انہا سارے آنو ہوندے کلمے دا اعتبار نہیں ہوندہ دین مکمل جے گر سارے اندے نال پیار کون جناب عثمان ہے جدوں مسلمان مدینے اندر جامن مٹھے پانی دی ضرورت پہ جاوے جیڑا بندہ کنواں خرید کے دے وے اللہ واسطے وقف کر دے وے انہوں جناب عثمان آندے نے جیڑا مسجد نبوی دی جگہ خرید کے دے وے انہوں جناب عثمان آکھ دے نے جیڑا نبی ابراہیم دے بعد پہلی ہجرت اپنی بیوی دے نال کر کے حبشہ دی طرف جاوے انہوں جناب عثمان آندے نے جیڑا بندہ مسجد نبوی دی جگہ پلاٹ خرید کے دے وے انہوں جناب عثمان آندے نے جیڑا غزوہ تبوک دے موقع دے کہیں گھوڑے وقف کرے کہیں اٹھ وقف کرے کہیں پیسے وقف کرن انہوں جناب عثمان آندے نے جیڑا خلیفہ سوم ہوئے انہوں جناب عثمان آندے نے جدے گھر اندر نبی پاک دیاں دو بیٹیاں یکے بعد گرے ہوئے انہوں جناب عثمان آندے نے کون عثمان ہے بڑی عظمت والے سیدنا عثمان بڑی شان والے سیدنا عثمان بڑے مقام والے سیدنا عثمان امام کہنا دنیا تو گئے نے جناب ابو بکر دا دور آ گیا جناب ابو بکر بھی دنیا تو گئے نے جناب عمر دا دور عمر پاک دنیا تو رخصت ہو گئے نے آج سیدنا امام کہنا دے پیارے صحابی جناب عمر دا نام آیا پھر میں کیوں نہ کہہ جاواں عمر کون ہے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے اکھاں کھول کے پڑھ لے بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں
جناب عمر دنیا تو رخصت ہو گئے جدو آپ شہید ہوئے نے جناب عمر دے بعد حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ نو مسند خلافت بیٹھ گئے نے مسلمانہ دے خلیفہ سوم بن گئے نے حضرت عثمان نے اپنے دور خلافت دے اندر بڑے بڑے کارنامے سرنجنے میرے کل وقت ہوندہ میں تینوں جناب عثمان دے کارنامے بیان کردہ کہ اگر حضرت عثمان نے جڑے اپنی خلافت دے اندر رفائی کام کیتے نے اگر گندے جائیے تے لمبا وقت درکار ہے حضرت عثمان نے کنی محبت کیتے مسلمان مانا دینار ہے جناب عثمان رضی اللہ کو تعالیٰ نے ایک کارنامہ تینوں میں دسنا جانا اے قرآن ساڑھے گلتیاں سپارے آندے اندر آیا ہے نا اے قرآن مجید بڑی عظمت والی کتاب ہے آج تینوں عظمت دا کی پتا ہوئے تو رمضان دے بعد پڑھنا ہی کوئی نہیں ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پروانے ہوئے این کر کے میرے پیغمبر علیہ السلام دے جناب عثمان نے اے قرآن مختلف حصیاں دے اندر کوئی حصہ کسے صحابی دے کو لکھے آوے کوئی حصہ کسے صحابی دے کو رکھیا لکھے آوے کہ دے جناب چمڑے دے لکھے ہویا قرآن دا صحیفہ کسے صحابی دے کوڑے کوئی صورتاں کسے صحابی نو یاد نے انہوں قرآن ایک قرآت تے جمع کیتا وے کتابی شکل اندر ایک جناب لے آگے اس قرآن نو تحریر کر کے مختلف صوبیان دے اندر مختلف علاقیان دے اندر پہنچایا تے سیدنا عثمان ابن عفان نے پہنچایا وے آج تو تے میں قرآن پڑھنے آنا اور یار اس کارنامے دا بھی ثواب جناب عثمان نو پیا ملدا وے ایتھے یہ باس نہیں ہے میرے نبی دے صحابہ ان مکہ چھاڑ کے مدینے ٹور گئے نے پتہ جنا صحابہ سارا کچھ مکے لٹا کے گئے سن جدو مدینے گئے نے مدینے دی آب و ہوا ٹھیک نہیں سی ایک نبی دے صحابہ بیماری دے عالم اندر دوجا نبی دے صحابہ کو پیسے کوئی نہیں تیجا نبی پاک علیہ السلام دے صحابہ واسے اے مدینے اندر مٹھے پانی دا کنواں بھی کوئی نہیں ہے ایک خوہ مٹھے پانی والا وے اس پانی تے حکومت بھی یہودی دیئے نا میرے نبی نے فرمایا میرے صحابہ ایک دن صحابہ رال کے آگئے تے آندے نے سونے آئے اسی پریشانی دے آل چور ہوئے آئے اسی بڑے بڑے دکھاں دا سامنا کر گئے آج مدینے اندر پہنچے آئے یار پتا جنا جس علاقے اندر بچپن گزاریا ہوئے جس علاقے اندر لڑک پن گزاریا ہوئے جس علاقے اندر اپنی زمین خریدی ہوئے جس علاقے اندر پلاٹ خریدے ہوئے جس علاقے اندر مکان بنائے ہوئے جس علاقے اندر بستی اندر بندہ رہندہ ہوئے اچانک بندے نو بستی چھڑنی پہ جاوے مال بھی چھڑنا پہ جاوے جائیداد بھی چھڑنی پہ جاوے دولت بھی چھڑنی پہ جاوے بیوی بھی چھڑنی پہ جاوے بچے بھی چھڑنے پہ جامن اس بندے تے کتنا دکھ ہوئے گا وہ بندہ کتنا غم زدہ ہوئے گا وہ بندہ کتنا پریشان ہوئے گا اے سارے دکھاں دا سامنا کیتا ہے میرے نبی دے صحابہ نے کیتا ہے نبی دے صحابہ نے سونے ایک تے ساڑھے کل پیسے کوئی نہیں مول پیسے نال پانی لینا ہوندہ ہے تو یہودی گلاں بڑیاں کردا ہے نبی پاک نے فرمایا جیڑا بندہ بیر روما کنواں خرید کے دے گا نا میں انہوں جنت دی ضمانت دے گا نبی پاک نے عثمان اٹھے یہودی نو جا کے آکے ہاں بھئی کنواں خریدنا ہی ان دا ایڈا سونا کاروبار چلدا پہ انہیں آگیا میں کیوں خرید جا بے جناب کنواں بیچاں فروخت کراں ایتھے سی جاوی ہے میں کسے چیز تے دل آ جائے سیاں نے یار ہے بیچنی ہوں چیز وہاں دا کمڑا ہو گیا میں بڑی شوق نہ رکھی ہوئی ہے ہن یہودی نے آکھیا میں کیوں دیواں حضرت عثمان نے آکھیا دے چا یار چلو جی نہیں نہ بیچنا ہے اینج کر مینوں آپ دے نال شریک کر لے آپا دو میں رل کے پانی بیچاں گے ایک دن تو بیچی ایک دن میں بیچاں گا جناب عثمان نے جدو دے نال طے ہو گیا نا اس دور اندر 35,000 درہم دا کنواں جناب عثمان نے خرید لیا تے خرید کے پیالہ پانی دا بھر کے نبی پاک دے کول آئے نبی پاک صحابہ اندر بیٹھے نے آگیا سونیا پانی تے پیو نبی پاک نے فرمایا عثمان ہے پانی لے کے آئے سونیا بیرے روما کنویں دا نبی پاک نے ہاتھ اگے کیتا جناب عثمان نے پیالہ پیچھے کر لیا نبی پاک نے فرمایا عثمان کیوں پیچھے کر لئی فرمایا سونیا میرا دل کردہ ہے آج ہاتھ عثمان دے ہومن لب محمد رسول اللہ دے نبی پاک نو حضرت عثمان پانی پیوا رہے نے جدو نبی پاک پانی پی کے فارغ ہوئے نا نبی پاک مسکرائے آپ نے تبسم فرمایا عثمان راضی ہو جا خوش ہو جا آج ہاتھ تیرے سن لب محمد رسول اللہ دے سن کال حوضے کوثر تے ہاتھ میرے ہونگے لب عثمان دے ہونگے ایویں میں تینوں پیالے بھر کے پانی دے پیوا مانگا
ہن نبی پاک دے عثمان آندے نے سونیا خوہ خرید لیا ہے اچھا تے فرمایا سونے اعلان کر دیو جس دن یہودی دی واری ہوئے گی پانی ویچے گا جس دن عثمان دی واری ہوئے گا پانی مسلمانوں بھی تے یہودیاں بھی فری دیتا جائے گا نبی پاک نے فرمایا عثمان فی الجنہ نبی پاک دے صحابہ جدو نبی پاک مدینے اندر آئے نا مسجد نبی تعمیر ہو گئی میرے محبوب پیغمبر علیہ السلام دے دیوانیوں پروانیوں امام کائنات علیہ السلام مسجد نبوی بن گئی ہے صحابہ بڑھ دے گئے مسجد جگہ کام ہو گئی ہے جدو مسجد جگہ کام ہو گئی فرمایا میرے صحابہ ہن مسجد دی توسیع کرنی ہے مسجد نو وسیع کرنا وے این کرو نا اپنا اپنا حصہ دیو نا اے نال دا جیڑا مسجد دے پلاٹ ہے نا اینو پلاٹ نو مسجد دے اندر لایا جاوے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے این کر کے جناب عثمان گئے نے اے پلاٹ خرید لیا زمین خرید لیا ٹکڑا خرید کے نبی پاک دے کول آئے نے سونیا محبوبہ عثمان نے وہ جگہ خرید لی ہے نا اے مسجد نبی واسے وقف پیا کرنا میرے نبی نے فرمایا عثمان فی الجنہ آج جیڑا بندہ مسجد نبی اندر نماز پڑھدا وے ایک نماز دے بدلے اندر 500 نماز دا ثواب ملدا وے ایک روایت دے مطابق 1000 نماز دا ثواب ملدا وے اینا اسی صحاب دے نال جناب عثمان دے اکاؤنٹ اندر نیکیاں پیاں جاندیاں رے آج بھی نیکیاں جا رہیاں نے جناب عثمان دے اکاؤنٹ اندر یار اتھے یہ باس نہیں ہے این غزوہ تبوک دا موقع آگیا وے میرے نبی نے فرمایا میرے صحابہ ایک غزوہ تبوک اس دور اندر ہویا سے او دو سخت گرمی دا موسم ہے صحابہ دیاں فصلاں تیار نے نبی پاک نے فرمایا صحابہ نکلو جہاد واسے این نبی دے صحابہ نکل دے پہنے ایک صحابہ نو پریشانی ہے موسم گرمی دا وے او تو جناب فصلہ میں تیار نے او تو پیسہ دولتہ میں کوئی نہیں نے میرے نبی نے فرمایا خرج کرو مجاہدین تے این نبی دا صحابی حضرت عثمان آئے نے کدے اٹھان دیاں لینا لا دیتیاں نے کدے کوڑے وقف کیتے جاندے نے کدے جناب نگدی دیتے جاندے نے کدے سونا دے رہنے کدے چاندی دے رہنے این میرے نبی خوش ہو گئے نے جناب عثمان نے کر کے جناب سکے سونے دینے نبی پاک دے کو لے کے آگئے نے نبی پاک دی گود اندر رکھ دیتے نے کدے نبی پاک اچھال کے سجے کر لیندے کدے نبی پاک اچھال کے کھبے کر لیندے نال میرے نبی فرماندے نے ما ذرہ عثمان ما عامل بعد الیوم اے میرے عثمان آج دے بعد تو کوئی عمل بھی نہ کرے تے پھر بھی جنتی ہیں او یار اتھے یہ باس نہیں ہے اتھے کسی نو ایم پی اے کہہ دے وے میں تیری ضمانت چکنا اس بندے دی ایڑی زمین تے ہی نہیں لگ دیئے جناب عثمان تے کملی والی سرکار نے مبارک جنت بھی دیتی ہے ایک مرتبہ نہیں کئی مرتبہ بشارت ملی ہے لیکن پھر بھی ویکھنا حضرت عثمان دی سیرت اندر لکھے آوے صحیح البخاری اندر روایتے ہیں جناب عثمان ایک دن جا رہے نے قبرستان دے اندر گزر ہویا وے ایک قبر دی ٹیری تے بیٹھے تے روئی جاندے نے اتنا روئے نے حجوان دیاں لڑیاں جاری ہو گئیاں غلام عرض کردہ عثمان جی انہیں آنسو کیوں بے بہاندے ہو ایک دی خوش نصیب دی قبر ہے فرمایا منو پتہ نہیں ہے لیکن میں روندہ اس وجہ تو پہ آما میری سرکار نے فرمایا سی قبر آخرت دروازے ہم وچو پہلا دروازہ بے جیڑا اے دے اندر کامیاب ہو گیا وہ دیواز سگلے مرحلے بھی آسان ہو جان گے میں عثمان رو رہا میرے نال اگے کنج دا سلوک ہوئے گا جنت دی ضمانت بھی پائیے بے شمار فرمایا آج دے بعد کوئی عمل بھی نہ کریں پھر بھی جنتی ہیں مرادے عثمان آج دے بعد تو سارے نیک عمل چھڑ دے پھر بھی جنتی ہیں لیکن سیدنا عثمان دے دل اندر پھر بھی قبر دی بھی فکر ہے آخرت دی بھی فکر ہے اللہ دے راہ وجہ پھر بھی خرج کرن والے اسی ادھے کسی نے 500 روپیہ ادارہ دے بھی جانا تے اسی لمن دیا بھی نارا لبن تا یار گال کرنے ہیں میرے نبی دے صحابی نے حضرت طلحہ رضی اللہ تعالیٰ نو حضرت عثمان کو کچھ پیسے لے لے بطور قرض جدو پیسے لے لے نا تے جناب عثمان مسجد دے ویجے آمنا سامنا ہویا جدو نکلن لگے تے جناب طلحہ فرماندے نے عثمان جی اپنے کسے بندے نو گلے آجے تے میرے کو آگے پیسے لے لوے میرے کو پیسے بان گے نے تو آڈے واپس کرنے نے جناب عثمان آدھے نے طلحہ میں تین اللہ دی رضا واسے ہوں جی پیسے معاف کر دیتے ہیں اتھے ہی باس نہیں جناب ابو بکر دے دور کات سالیاں پہ گئیاں بڑا ماڑے حالات آگئے تے جدو ماڑے حالات آئے نا تے جناب عثمان رضی اللہ تعالیٰ دا
200 غالباً اٹھاں دا ایک قافلہ شام تو مدینے آیا. جدو مدینے آیا نا تے مدینے دی زمین تھر تھران لگی کمبن لگی. پوچھیا کون ہے؟ فرمایا تجارتی قافلہ آ رہے ہیں. جناب عمر بن خطاب نے سنیا تے مدینے باہر آ کے فرمایا کیڑے تاجر دا قافلہ ہے؟ فلانے تاجر دا. فرمایا 2% منافع لے لو اتھے ہی مال دے دیو. فرمایا نہیں. اور تاجر ہے 3%, 4%. تے جناب عثمان آندے نے میں 70% منافع لے کے دینا ہے. آندے نے 70% منافع کنے دینا ہے؟ جناب عثمان دا قافلہ چلدا گیا. تاجر ویکھ دے پے نے کتھے جا رہے نے، کیڑے تاجر نو مال ویچن واسطے جا رہے نے. جدوں مدینے دے بالکل وسط وچ قافلہ پہنچیا نا، جناب عثمان غلام نو آندے نے اعلان کر دیو مکے مدینے دے یتیموں آ جاؤ، مدینے دے مسکینوں آ جاؤ، اوے مدینے دے بھکھیو آ جاؤ. عثمان دا مال آیا ہے، برتن بھی لئی آؤ تے فی سبیل اللہ ساریاں چیزاں لے کے گھر اندر جا کے پکا کے بچیاں نو کھواو. تاجر حیران ہو گئے. آندے نے واقعی عثمان دی جس تاجر نال تساں جناب معاہدہ کیتا ہے نا، مال فروخت کیتا ہے، او تاجر 70% ہی منافع دے رہا تھا. کیا سیدنا عثمان دی خدمات نے. میرے محترم بھائیو، جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک نے فرمایا عثمان ان اللہ یکمسو کا قمیصا، اللہ تو انہوں ایک قمیص پہنائے گا، خلافت دا جبہ بنائے گا. لوگ انہوں اتارنا چاہن گے لیکن تو ساں اتارنا نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن جناب عثمان ابو بکر عمر دے نال نے تے نبی پاک اود پہاڑ تے چڑھ گئے. جدو اود پہاڑ تے چڑھے نا تو اود پہاڑ حرکت اندر آ گیا. نبی اود پہاڑ جم گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیڑی ماری. فرمایا او ٹھہر جا، روک جا، تینوں نہیں پتا تیرے تے ایک اللہ دا رسول ہے، ایک صدیق ہے، 2 شہید نے، جناب عمر تے جناب عثمان رضی اللہ عنہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم بدر تے جاون لگے. میرے محبوب پیغمبر علیہ السلام بدر تے جا رہے نے. صحابہ نو تیار کیتا وے. بدر اندر جڑے لڑن والے جناب کافراں دے نال ملاقات تے جناب ٹکر ہون والی لڑن والے نبی دے صحابہ انہاں دی تعداد 1000 ہے تے نبی دے صحابہ 313 نے. کسے کول تلوار ہے نا ڈکن واسطے ڈال نہیں ہے، کسے کول ڈال ہے نا تے جناب اعلیٰ تلوار کوئی نہیں، کسے کول تیر تے کمان کوئی نہیں ہے. اس حالت اندر نکلے نے. ادھر میرے نبی دی بیٹی جناب رقیہ بیمار نے. جناب عثمان آئے نے سونے محبوبہ میں بھی جانا چاہنا وا جناب میدان بدر اندر کافران دے سردان تو جدا کرنا چاہنا وا. میرے نبی نے فرمایا عثمان جی میری بیٹی رقیہ بیمار ہے، تسی انہاں دی تیمارداری کرو نا، میری بیٹی دا خیال کرنا وے. اللہ تو انہوں لڑن والے مجاہد برابر ثواب بھی دے گا، تو انہوں مال غنیمت اندر حصہ بھی دیتا جائے گا. اینج نبی پاک چلے گئے نے. پچھو منافقاں نے گلاں شروع کر دیاں نے. آندے نے آج تو بعد ماشاءاللہ مکے دیاں جیلاں ہون گیاں، محمد رسول اللہ دے ساتھی قیدی ہون گے. اے 313 نے 1000 تے کیویں غلبہ پا سکدے نے. ادھر نبی دی بیٹی نے گل سنی ہے نا. سیدہ رقیہ پریشان ہو گیاں نے. دیاں والیو پتہ جے نہ بیٹیاں کولوں ماپیاں دے دکھ برداشت نہیں ہوندے، بیٹیاں کولوں ماپیاں دیاں پریشانیاں برداشت نہیں ہوندیاں. ایتھے بیٹیاں وسدیاں ہون دوسرے ملکاں دے اندر، بیٹی وسدی ہوئے پردیس اندر، اے تھوڑی جی آندھی آ جاوے، تھوڑا جہا طوفان آ جاوے، تیاں آندیاں نے اللہ میرے ماپیاں دی خیر ہوئے، اللہ میرے ماپیاں دی خیر ہوئے. یہ باپ بیمار ہو جاوے ادھی رات نو بھی دیاں چل پیندیاں نے. نہ باپ دے دکھ بیٹی برداشت کر دیئے، نہ باپ دی پریشانی برداشت کر دیئے، نہ باپ دی جناب اعلیٰ بھوک بیٹی کو ویکھی جاندی ہے. بیٹی بھی عام نہیں ہے، محمد رسول اللہ دی بیٹی ہے. اینج پریشان ہو گئیاں نے. کہنا دیا ربا میرے بابا نو فتح نصیب فرما. ادھر آندیاں نے عثمان جی ذرا جاؤ نا بدر دے رات تو پتہ تے کر کے آؤ نا، ہو سکتا ہے کو قاصد آیا ہوئے نبی پاک دی خبر لے کے آؤ نا. جناب عثمان جاندے نے واپس لوٹ کے آگے رقیہ خبر کوئی نہیں آئی اور پریشانی دے عالم اندر نے. ادھر نبی پاک نو اللہ نے فتح نصیب کی دیئے. ادھر سیدہ رقیہ دعاواں کردیاں دنیا تو ٹور گئیاں. نبی پاک مدینہ منورہ دے اندر آئے نے. اینج نبی پاک دے صحابہ استقبال واسے آئے نے. میرے نبی نگاہاں
اٹھا اٹھا کے ویکھ دے نے آج میری رقیہ نظر نہیں آندی میرا عثمان نظر نہیں آندا میرے نبی فرماندے نے اسامہ جاتے صحیح نا ذرا پتہ تے کر کے آنا آج میری بیٹی رقیہ کیوں نہیں آئی ہے آج میرا داماد عثمان کیوں نہیں آیا بیٹیاں والے ہو وقت قلیل ہے نا بندہ وسدا ہوئے اے بیٹی کار پیدا ہوئے بندے نو جناب اللہ فکراں پہ جاندیاں نے کدے باپ بیٹی دی تربیت دا خیال کر دے کدے بیٹی دی پڑھائی دا خیال کر دے کدے بیٹی نو لکھائی دا خیال کر دے این کر کے بیٹی جوان ہو جاوے باپ دن بھی مزوریاں کر دے باپ راحت بھی مزوریاں کر دے باپ گوانڈی کولوں پیسے پھاڑ کے ادھارے بھی بیٹی دا جہیز بناندا وے این باپ ٹر جاندا علاقے اندر گیا شہر اندر اتھو جناب اللہ ٹرک سامان دا خرید لیا کدے فرنیچر خریدا پیا کدے جناب اللہ برتن پیا خریدا کدے پیٹی سیٹ پیا خریدا کدے جناب اللہ بہترین سوٹ پیا خریدا کدے جتیاں پیا خریدا وے کدے فریجاں پیا خریدا وے کدے اے سی پیا خریدا وے کدے موٹر سائیکلاں پیا خریدا وے کدے اپنیاں مجھاں تیار پیا کردا بیٹی نو دینیاں نے انج ٹرک سامان دا جاندا وے باپ آندا نہیں میری بیوی ہور تے نہیں کو چیز رہ گئی جے بندر ہاتھ باندھے پیسے کوئی نہیں نے پھر بھی آندھے کسی چیز دی کمی نہ ہوئے پتا جناب دیاں نو جدو کرو رخصت کرن دا ٹائم آ جاندے این بیٹیاں نو کرو بھی دیا کرن دا ٹائم ہوندا وے آج باپ بھی روندے آج ماں بھی روندی ہے آج ویر بھی روندے نے اور روندے کیوں نے آج انہاں نو تصویر پرانی یاد آ گئی ہے آج بیٹی دا باپ نو لڑک پن یاد آ گیا آج بیٹی دے جوانی دے ایام یاد آگے اے باپ کرو رخصت کر داوے نالے ہاتھ چوکے دعاواں کر دے اللہ میں کسر کوئی نہیں چھڑیو ہر چیز دے دیتی ہے باپ آندے کاش منو پتا گھندا یہ مول پیسیاں نال نصیب بھی مل دے ہوندے اے میں آج بیٹی دا نصیب بھی نال خرید کے دے دینا اے میرے نبی دیتی ہے دعاواں کر دیاں دنیا تو ٹور گئیاں نے اے چل دیاں امام کہنال واپس آئے نے اسامہ جانا ذرا پتہ تے کر کے آنا آج میری بیٹی جہاں سے سیدہ رقیہ نہیں آئی ہے آج عثمان نہیں آئے نے جب ہم جناب اسامہ گئے نے واپس آئے تے اکھاں دے اندر انجواں دیاں لڑیاں جاری نے میرے نبی آندے رہے اسامہ بولتے صحیح نا پر اسامہ بولتے کوئی نہیں میرے نبی آندے رہے اسامہ خاموش کیوں ہے آندے سونیا محبوبہ اسامہ دے صبر دے بندر ٹوٹ گئے اکھاں برس گئیاں نے آندے نے سونیا رقیہ تے دنیا دوئی رخصت ہو گئیاں نے میرے نبی واپس آئے نے اے چل دیاں قبرستان اندر حضرت عثمان قبر تے بیٹھے نے روئی جا رہے نے میرے نبی فرماندے نے عثمان کیوں پیاروں نے آندے سونیا پہلے مکے دے مدینے دے بدار اندر چل دا سا مدینے دے لوگ آگ دے سن نبی دا دماد عثمان جا رہے آج دے بعد ناتے ہی ختم ہو گئے آج دے بعد تے رشتے ہی ٹوٹ جان گئے میرے نبی نے فرمایا عثمان غم نہ کر پریشان نہ ہو میں بیٹی کلثوم بھی تیرے نکاح اندر دینا یہ ایک تیسو کی ہوئے اپے دوجیاں دیاں بھی دے سکتے دینا ایک دینو سکون نہ ہوئے کوئی پاگل نہیں ہوندہ اپنیاں بیٹیاں دوجیاں بھی اس خاندان اندر وے آدھے وے امام کائنات علیہ السلام دے پروانے ہو اسے ایک نبی دیاں ایک بندے دے کار اندر یکے بعد دگرے دو بیٹیاں کو مر اے اعزاز بھی جناب عثمان نواسلے چل دیاں جناب کلثومی دنیا تو ٹور گئیاں میرے نبی نے ساتھ یاد رکھیا عثمان غم نہ کر پریشان نہ ہو اگر میرے کل 40 بیٹیاں ہوندیاں میں یکے بعد دگرے تیرے نکاح اندر زندہ جاندہ اور دے عثمان جی محمد رسول اللہ کو بیٹی کوئی نہیں رہ گئی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پروانے ہو اہل سیدنا عثمان نے وقت مسند خلافت دینے ادھر عبداللہ بن شبہ یہودیے پروپوگنڈا شروع کر دیتا ہوئے منصوبے بنا رہے آج نہیں فلسطین اندر یہودی مسلمانہ تو پریشان کر رہے اے شروع تو ہی مسلمان اسلام دے سب تو بدترین دشمن یہودی دے شروع تو ہی مسلمانہ تو پریشان کرنے والے یہودی نے ادھر
منصوبہ بنا لیا وے جناب عثمان دی خلافت شک کرن لگ گئے نے فلانے بندے گورنر نال بڑی محبت کر دینے فلانے نال بڑا پیار کر دینے ایویں مسلط کیتا ہے فلان بندے نو جناب عثمان نے اعتراض لے کے آئے نے جناب عثمان نے اعتراضاں دے جواب دے دیتے نے نا پھر بھی بات نہیں آئے نے الخرد بات مختصر ہے ادھر حج دا سیزن آ گیا وے این مکے مدینے دے لوگ جڑے نے مکے دی طرف روانہ ہو گئے حج واسطے اے باقی منصوبہ بنا کے بیٹھے ہوئے نے جمعہ دا خطبہ دے رہے نے جناب عثمان رضی اللہ کو تعالیٰ نو کوئی ایتے ٹولی بیٹھی ہے ٹولی اتھے بیٹھی ہوئی ہے ان اپنیاں جناب اعلیٰ بغلان دے اندر پتھر چھپائے ہوئے نے ایک باقی کھڑا ہویا وے آندھے عثمان دی خطبہ باندھ کر دے ہونا یا خلافت چھاڑ دے وہ یا ممبر تو اتر جاؤ نا جناب عثمان فرمان دے نے خطبہ مکمل ہو لین دے بعد اندر گال بات ہو جائے گی انہاں نے ایک باقی نے پتھر مارے جناب عثمان دے سار اندر لگے آوے نبی دا دماد عثمان گر گئے نے ممبر تو تھلے انہاں نے حضرت عثمان دے ظلم شروع کر دیتا وے ایک باقی اگے بڑے آوے انہیں آسا پکڑے سوٹی پکڑ لئیے جڑی سوٹی پکڑ کے میرے نبی خطبہ دیتا کر دے سن جڑا آسا پکڑ کے جناب ابو بکر خطبہ دیتا کر دے سن جڑا آسا پکڑ کے جناب عمر رضی اللہ تعالیٰ نے خطبہ جمعہ دن دے سن آسا پکڑے آوے اس آسے نال جناب عثمان نو مارنا شروع کر دیتا وے ماری جا رہے ہیں جدو تھک گیا وے اے آسا توڑ کے سوٹ دیتا وے اے نشانی میرے نبی دی آسا جناب ابو بکر دی نشانی آسا جناب عمر دی نشانی آسا اے بے ہوشی دے عالم اندر نے حضرت عثمان نو گھر اندر بھیجے آگے آوے جدو ہوش آئیے نا جناب عثمان آمدے نے نا اللہ منو دسونا مدینہ دے حالات کیسے نے ادھر باقی مدینے اندر دن آندے پھر دینے آواز دے کے آندے نے عثمان جی آج دے بعد تسی مسجد نبوی اندر نہیں جا سکتے ہو آج دے بعد میرے روما کنویں دا پانی نہیں لے آ سکتے ہو تو آڈا نکلنا باندے ہیں جو جناب عثمان آندے نے اوہ مکہ دے مدینے دے والے ہو کیا میں عثمان نہیں ہاں جنہوں نبی پاک نے جنتی بشارت سنائی سی کیا میں عثمان نہیں ہاں جنہیں مسجد نبوی خرید کے دیتی ہے میں عثمان نہیں ہاں جنہیں بیر روما کنواں خرید کے دیتا سی میں عثمان نہیں ہاں جنہیں تو آڈے تے بے شمار احسان کیتے سننا پر انہاں دے جناب اللہ کوئی گل اثر نہیں ہوئی ہے چل دیاں ایک دن بھی گزر گیا 2 دن بھی گزر گئے نے میں مننا امام حسین تے بڑا ظلم ہویا امام حسن تے بڑا ظلم ہے پر عثمان تے بھی بڑا ظلم ہویا رے 40 دن ہو گئے نے نبی دے صحابی عثمان دا پانی بھی بند کر دیتا گیا ہے تے کھانا بھی بند کر دیتا گیا ہے انجھے جناب علی المرتضی شیر خدا رات دا اندھیر آوے انجھے داخل ہوئے نے آندے نے عثمان جی تو انہوں تیز درار گھوڑا دینے انجھے کرو شام دی طرف نکل جاو جناب امیر معاویہ دے کول چلے جاو جدوں حالات ٹھیک ہونگے واپس آ جایا رے کہ جناب عثمان دی آنکھاں برس گئیاں نے آندے نے علی کیا میں شام اندر جاواں تے مینوں موت نہیں آئے گی ہاں دی موت برحا کے آندے نے میں انہاں گلیاں دی جدائی پسند نہیں کرتا انہاں گلیاں اندر میری سرکار دیاں تلیاں لگیاں نے آندے نے پھر اجازت دے وہ آج میں خیبر دوبارہ دورانا آج میں جناب اعلیٰ انہاں دے تھر دن تو جدا کر دے مانگا فرمایا علی جی میں نبی دے شہر مدینے اندر خون ریزی بھی پسند نہیں کرنا وہاں جناب علی چلے گئے نے اگلا دن ہویا وے مسکیدہ پانی دا اٹھایا ہے نا جناب علی دین واسے آ گئے نے اوہ میری ملت دے جوانوں اوہ اننے ہو جاندے نے کالے دل والے اننے ہو جاندے جے کالے لباس والے اندے ہو جاندے جے کالے دل والے علی تے عثمان دی آپس اندر اختلاف ہوندہ جناب علی پانی لے کے کدے نہ جاندے جناب حسن تے حسین عثمان دے پوے تے پہرے دار بنا کے نہ کھڑے کر دے جا رہے نے امام علی المرتضی نے مشکیزہ پانی دا پکڑے آوے
وے جدوں پہنچے نا دروازے تے ایک باغی دوڑ کے آیا وے انہیں تلوار ماری ہے مشکیزہ پھاڑ دیتا وے پانی زمین تے گر گیا جناب علی نے امامہ اتارے آوے جب بگو کے اندر چھوڑ دیتا عثمان جی آج علی دے واسندر بھی کچھ نہیں رہ گیا رے چل دیاں 40 دن اینجی کر کے جناب عثمان نے ایک دن قرآن دی تلاوت پہ کر دینے قرآن پڑھ دیاں اس مقام تے پہنچے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَإِنْ تَوَلُّوا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ اے سلام عثمان اونگائیے تے خواب اندر نبی پاک دے نال زیارت ہو گئی ملاقات ہوئی ہے عثمان کی آل نے عثمان کے دے حالات بڑھائے رے جناب عثمان اندر سونے محبوبہ آج 40 دن ہو گئے نے عثمان دا کھانا بھی باندے عثمان دا پانی بھی باندے عثمان جی جدوں بھوک لگتی ہے تے کی کر دے ہو فرمایا دن بھی روزہ رکھ لینا فرمایا جدوں بھوک لگ دیئے میں قرآن پڑھنا جدوں پیاس لگ دیئے نا میں قرآن دی تلاوت کرنا اللہ بھوکاں تے پیاساں دور کر دینے نمک نال روزہ رکھ دینے تے نمک دے نال افطاریاں کر دینے نبی پاک فرماندے نے عثمان آج شام دا روزہ میرے نال تو آکے حوض کوثر دے افطار کریں گا اے جناب عثمان ہوش آئیے نائلہ میرے واسے پنجامہ سی کے دیتا جاوے کدے انج نہ ہووے میرے تے باغی حملہ کرن کدے عثمان دا سطر نہ کھول جاوے واہ عثمان میں تیری عظمت تو کہنا دیاں دولتاں قربان کر دے ماں کتنے حیاء والے جناب عثمان نے اوہ کون عثمان ہے جتا حیاء رب دے ملائکہ کر دینے کون عثمان ہے جتا حیاء میری کملی والی سرکار کر دینے اے جمع نائلہ نے پنجامہ دیتا وے جناب عثمان نے کمر باندھ کس لے آوے پھر قرآن کھول لے آتے تلاوتاں شروع کر دی دیاں ایک باقی اگے بڑے آوے جدو حملہ کرن لگا وے نبی دے عثمان آندے نے باغیاں کاش آج تیری جگہ تے تیرا باپ ہوندہ تے جناب ناکد ظلم نہ کردہ اے ڈار گیا پیچھے ہو گیا ایک باقی اگے بڑے آوے حضرت عثمان تے حملہ کر دیتا وے اینجے سار اندر کوئی سریا یا کوئی داری دار چیز دے ماری ہے نبی دے عثمان نے اینجے خون دے فوارے سار اندروں چال گئے نے اینجے قرآن دے وراق دے جناب قرآن دے وراق دے بے گر دینے اینجے کر کے اممہ نائلہ نے اندروں رولے دی آواز سنی تے بہرائیاں نے اینجے دو بے کھیا باغی حملہ کر رہے نے اممہ نائلہ دوڑ کے گئے ہوئیاں نے اوہ نا مارے آجے باغیو نبی دے دورے دماد نو نا مارے آرے اوہ میرے مظلوم عثمان نو نا شہید کرے آرے اینجے تلوار مارن والا وے اوہ ظالمو کانو نبی دے عثمان تے حیاء بھی نہ آیا کانڈے دل بھی نہ کام گئے اینجے تلوار مارن لگے نے اممہ نائلہ نے آتگے کی تینی نائلہ تنو کی پتا گوے تلوارہ ہتھاں نال کدے نہیں رکیا کر دیاں اممہ نائلہ نے آتگے کیتا اینجے ہاتھ دیاں انگلیاں بھی کٹ دی گئی تلوار نبی دے سودور داماد مظلوم مدینہ عثمان رضی اللہ کو تعالیٰ نو جمعہ دا دینے 18 ذوالحجہ میرے نبی دے عثمان رضی اللہ کو تعالیٰ نو بے دردی دینار شہید کیتا گیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اممہ دی نائلہ نے اینجے کر کے جناب اللہ فرماندیاں نے باغ اوہ نبی دے داماد نو شہید کرن والے اللہ تیری دنیا بھی تباہ کر دے وے اللہ تیری آخرت بھی تباہ کر دے وے اینے کر کے بردو ہما دیتیاں نے امام محمد بن سیرین رحمہ اللہ بیان کر دینے ایک وقت تو بھی آیا اے بندہ بیت اللہ دے تواف پیا کر داوے ناڑے سو بندہ آنداوے اللہ منو معاف کر دے اللہ منو پتہ ہے تو منو معاف ہی نہیں کرنا اللہ منو پتہ ہے منو تو معاف نہیں کریں گا امام صاحب فرماندے نے بدبخت ہے اللہ دی رحمت تو مایوس ہویا پہ آویں اوہ کیوں انج دیاں گلاں پیا کرنے آندھے تواف کر لو میں پھر دساں گا جدو تواف ہو گئے نے آندھے میں او بدبخت جنہیں نبی دے داماد سیدنا عثمان نو شہید کیتا سی اماں نے بدعاواں دتیاں سن میرا ہاتھ بھی شال ہو گیا میں اکھاں تو بھی نبی نہ ہو گیا اوہ جیڑا بندہ ہے نا نبی نے دی کیڑی زندگی ہوندی ہے
ہوندی ہے اکھاں نال جہان ہوندا وے آندے اکھاں تو بھی نبینا ہو گیا وا تیجی بار دعائے دیتی سی اللہ نو قبر وچ بھی سکون نہ ملے آندے مینوں یقین ہے قبر وچ بھی مینوں سکون نہیں ملے گا اور جنہیں نبی دے عثمان دے نال بغض رکھیا اللہ نے نشانہ عبرت بنا دیتا ہے یار ایتھے ہی بس نہیں آخری گلاں دے اے جڈی وڈی دشمنی ہووے جدوں بندہ دنیا تو ٹر جاوے دشمنیاں مک جاندیاں نے ادوں بندہ سب کچھ بھلا دیندا ہے ہن باقی شہید کر گئے نے آندے نے جڑا جناب عثمان دی میت اٹھائے گا اسی ہوندے جناب سردان تو جدا کر دیواں گے ازواج مطہرات نے سنیا وے آکے اسی بازاراں دے اندر تلواراں لے کے نکلاں گیاں تواڈے نال مقابلہ کراں گیاں انہاں کے اج نبی دیاں بیویاں باہر آ گئیاں اللہ دا عذاب آ جانا ہے آندے عثمان رضی اللہ تعالیٰ نو دی اسی میت اٹھان دینے آ لیکن میت رات دی طریقی اندر اٹھائی جاوے رات دی طریقی اندر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نو دی میت اٹھائی گئی ہے یار تے غریب دی بھی میت ہوئے اندھے تے پھول سٹے جاندے نے آج عثمان رضی اللہ تعالیٰ نو دی میت جا رہی ہے باقی میت نو وٹے پہ مار دینے پتھر برسائی جاندے نے پتھر ماری جاندے نے اینجے جنت البقیع دے قریب نبی دے صحابہ پہنچے نے اے چار پائی جڑی ہے نا اے دیتے جناب اعلیٰ وزن زیادہ ہو گیا نبی دے صحابہ چار پائی لا دیتی ہے حضرت جبیر ابن مطعم رضی اللہ تعالیٰ نو جنازہ پڑھا کے جناب عثمان نو جنت البقیع دے کونے اندر دفن کر دیتا وے اے میری ملت جوانوں کون نبی دا عثمان ہے میں تے کہاں کرنا وا کسے دی شہادت دی گواہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے بڑے صحابہ کسے دی شہادت دی گواہی بدر دے میدان دین گے کسے دی شہادت دی گواہی احد دے میدان دین گے کسے دی شہادت دی گواہی خندق دے میدان دین گے کسے دی شہادت دی گواہی حنین دے میدان دین گے کسے دی شہادت دی گواہی کربلا دے میدان دین گے کسے دی شہادت دی گواہی احد دے میدان دین گے کسے دی شہادت دی گواہی نبی دا مصلی دے گا جدو سیدنا حضرت عثمان دی شہادت دی واری آئے گی رب دے قرآن دے الفاظ حضرت عثمان دی شہادت دی گواہی دیں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عثمان دعا کرو جتے لیٹیں اللہ کروڑ حرام نازل فرمائے اللہ جناب عثمان البقیع دے سچی محبت فرمائے اللہ نبی دے سارے صحابہ نو پیار محبت کرم دی توفیق عطا فرمائے ساڈا معیار صحابہ ساڈی ایمان صحابہ ساڈی جان صحابہ جیڑا نبی دے صحابہ دے بارے شک کرے نہ حلال دا ہو سکتا ہے نہ مسلمان ہو سکتا ہے کون نبی دے صحابہ اے شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں نبی دے صحابہ دا نام لینا تسی بول دے نہیں ہو کہا کہ کہو سبحان اللہ اوہ شک نہ کر صحابت شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں روح ماغو بینہم تو پڑھ در قرآن وچ ایڈی شان والے آن دے شک نہ کر ایمان وچ اوہ تریوی سال نال سائیں دے وقت گئے لنگا گئے روحما بینہم تو پڑھتا رہے قرآن وچ کل صحابہ جنتی ہیں کل صحابہ جنتی ہیں ساڈا اے ایمان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان ہے شک نہ کر صحابت حق چار یار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اگر جنت میں
میں جانے کا ارادہ ہے تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ 80 سال دی عمر ہے، امام حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دوئی جناب عثمان نو شہید کیتا گیا 18 ذی الحج دا مہینہ جمعہ دا دن تے جنت البقیع دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دفن کیتا گیا۔ ساڈا اعزاز ہے، ساڈی جماعت دے بہت پیارے مقرر شان مولانا علامہ احسان اللہ ظہیر رحمت اللہ علیہ، دعا کرو اللہ پاک قبر تے کروڑ حرام تناظر فرمائے۔ علامہ صاحب دی حضرت عثمان نال محبت سی، اللہ نے جناب عثمان دے قدمہ والی سائڈ دے جگہ حضرت علامہ احسان اللہ ظہیر نو نصیب فرمائیے۔ اللہ جناب عثمان الپکی سچی محبت فرمائے۔ آخر دعوانا الحمد